معززین سامعین گرامی احادیان علاقہ نیڑے دور تو آیا تمام بزرگ بھائی عزیز دوست شعراء کرام اور مینوں خصوصی حکم ہے میرے محترم جناب قبلہ پیر فخر حسنین صاحب انہوں نے حکم دی تعمیل کرتے ہویا حاضری دا موقع ملے اور میں نہایت اپنے دوستاں تو اپنے شعراء دوستاں تو نہایت معذرت نال کہ میں سفر زیادہ کرنا ہے اس واسطے میں وہاں سے گزارش کی تھی کہ میں نے اسی حاضری دا موقع دیو بڑی مہربانی اور تھوڑی محبتاں پہلا دور بھی تمہوں دوستاں نو یاد ہے اور تقریباً تساں دوستاں دی عوام دی خدمت کرتے ہوئے 45-47 سال ہو گیا ہے اور میری محبت تواڈی عقیدت تواڈے پیار تواڈی مہربانیاں مینوں کدی بھی نہیں بھولدیاں کہ اج تو پہلے مینوں ایک دوست ملیا تے انہاں ایک دوڑا سنیا تے انہاں کی فرمایا انہاں کہ جی یہ مینوں میرا دادا سنائندا ہوندا ہے 1982 دا وہ دوڑا ہے بہرحال محبت ہیں تواڈیاں اور میری مختصر حاضری تسی ضرور قبول کر سو میں اپنی حاضری دا آغاز چند دن پہلے شام دا ٹائم ہے کوئی محلہ ہے اس دے وچ گلی دے وچ کچھ دوستاں دا گزر ہویا لوگ گزر رہے ہیں تے بڑی خوشی کر رہے ہیں بڑی محبتاں کر رہے ہیں بڑے پیار بانٹ رہے ہیں ہمدردیاں کر رہے ہیں تے کسی دے دروازے کو گزر ہویا ہے تے دروازے دے اندروں پوچھدا ہے اج بڑی خوشی کر رہے ہو کوئی مینوں نہیں دسو کہ خوشی ہے وہ آدم جی اسی چاند ویکھن جا رہے ہیں تے چاند تے نہیں ویکھے ویندے ہمیشہ ویندے آئے وہ کیڑا چاند ہے کیا چاند ہے وہ نہیں بول لیتے چاند بول بھی آئے توجہ ہے کہ میں او چاند ہاں جس چاند دے وچ آیا عرب دا چاند مینوں چاند چڑھ گئے میں او چاند ہاں جس چاند دے وچ آیا عرب دا چاند مینوں چاند چڑھ گئے وقت کعبے چ ہاشمی پتھراں دے بت چھوڑے بھن مینوں چاند چڑھ گئے ابو بکر عمر عثمان علی بنے یار سجن مینوں چاند چڑھ گئے وقت مردے دین نو کربل وچ دتے سیدا بن مینوں چاند چڑھ گئے صحیح توڑیاں محبتاں ایک ہدیہ شہدائے کربلا اسیران کربلا اسیران شام اسیران بغداد محبت والے لوگوں کہ بغداد تے قیدی تے شام دے قیدی مینوں ہاشمی امدن یاد ہے بغداد تے قیدی تے شام دے قیدی مینوں ہاشمی امدن یاد ہے بن ٹوٹنے بجدے رائے ویندن نہیں تو اکھیاں دے دریا دے وقت کہیں زندان اچ قیدیاں دی لکھی 14 سال میاد ہاتھ کڑیاں پٹیاں کے پٹیاں جدہ پٹیاں ہی مرن تو بعد ہاتھ کڑیاں پٹیاں کے پٹیاں جدہ پٹیاں ہی مرن تو بعد ایک اس زمن دے وچ کہ اجز جانے نیاز جانے ہاشمی دل دا راز جانے شمر گلے تے چلا تو خنجر حسین جانے نماز جانے جدو نیڑے آکے شمر روک گیا تے آپ فرمایا روک کیوں گیا ہے ہون تو میرا غازی بھی ٹوڑ گیا ہے میرا عام تے محمد بھی ٹوڑ گئے میرے اکبر تے اصغر بھی ٹوڑ گئے میرے ہور جے مہمان بھی ٹوڑ گئے تو کیوں روک گیا ہے ادھا تسی نماز پڑھ رہے فرمایا تو نماز نو جانتا ہوں یا تو نمازی قیدی کریں نمازی قتل کریں اے اوج سے جانے نیاز جانے ہاشمی دل دراز جانے شمر گلے تے چلا تو خنجر حسین جانے نماز جانے اللہ تبارک و تعالیٰ تو انسان سارے نماز پڑھنے توفیق عطا فرماوے صحیح میں چند اشارے اور سماعت فرماؤ بلا تمہید کہ کتنے دکھ اسمان کو لہندن
کتنے دکھ اسمان تو لہندن کتنے سوکڑے بھوئے تے رہندن کتنے دکھ اسمان تو لہندن کتنے سوکڑے بھوئے تے رہندن میرے نیڑے آ نہیں سکتے میرا کچھ بنا نہیں سکتے میرے کان دعاواں آلے بکاں دے بک نال آ ویندن اگو چیٹے وال آ ویندن لفظن اور بڑے قدردان لوگوں کہ کتنے دکھ اسمان تو لہندن کتنے سوکڑے بھوئیں تے رہندن میرے نیڑے آ نہیں سکتے میرا کچھ بنا نہیں سکتے میرے کان دعاواں لائے کے بکاں دے بک نال آ ویندن اگوں چٹے وال آ ویندن کہ ہاشمی میری جنت دھرتی جنت وچ گھگوٹی میری جنت دے وچ دوتیاں ناراں جنت دی میں بولی بولا جنت دی میں بولی بولا مینوں ترے تے بھوک نہیں لگ دی دھوپ بھی مینوں دھوپ نہیں لگ دی میری چھاں تا میری ماں ہے ایک ہی چھاں ہے میری چھاں تا میری ماں ہے ایک ہی چھاں ہے صحیح میں اتھے آیا ہاں بیٹھ تے میرے ایک دوست ہیں سجاد انہوں نے نال والے نوں آکھیا جی دو تین فرمائشاں ہیں تسی لکھو تے انہوں یاد ہی پیا ہے بہرحال مینوں او تہاڈی فرمائشاں یاد ہیں میں بس نندی فرمائش پوری کرساں بڑی پرانی فرمائش ہے اور تہاڈی محبت ہیں سارے رنگ چلتے ہیں مشاعرہ کا کوئی ایک مضمون نہیں ہوتا کہ ایک پرسوں دی گل ہے اے پرسوں دی گل ہے اسے ٹالی تلے مینوں لدے چھلے میں بدے چپلے اے پہلی باری میں اتھے باغاں دے سکول دے وچ نظم پڑھی ایک دوست بڑے ذوق والے ہیں سارے نال بڑی محبت والے لوگ ہوندے نے جی گلاں کردے او آدھے جی ادا نام کی شے ہے میں ہس پیا جی میں کہ تسی دے بارے کی یاد کہ اسی تے جاننا پچھوں 75 ٹریکٹر ہوے تے اودے وچوں کین ہوے تے اودے نال انہاں نوں کٹھا کیتا ہویا میں کہ یار میری ذوق و سلام ہے بہرحال اے نظم ہے اور دی بیل میں اس انداز میں رکھی کہ جڑی جس بیل میں پہلے کسی نظم نہیں لکھی لیکن اس کا مقصد تسی ویکھو کہ پرسوں دی گل ہے اسے ٹالی تلے مینوں لدے چھلے میں بدے چپلے تے دیکھ کے چکر لے تے کائی ہاشمی تو ولدی نہ آئی کائی ہاشمی تو ولدی نہ آئی من نیندر پیاری تے بھوئیں تے کھلاری تے کر کے تیاری ہجر چھال ماری سنے فوج بھاری میرے نال آ کے تے گتی اس لڑائی رولا گتیں دیاں مریں دیاں کٹیں دیاں پھدیں دیاں نپیں دیاں بلیں دیاں جھلیں دیاں تے مسے میں ہنجوں دے موتی سنبھالے سجن دی نشانی مچالی پرانی طبیعت نمانی تے اکھی چپانی یہ مخدن دی کہانی مسے میں اکھی دے دیوے سنبھالے مسے میں ہنجوں دے موتی سنبھالے پھر کی ہویا دیا ہے کنہاندہ سنیڑا دکھاندہ اٹھیندہ تے باندہ مڈاندہ تے پھاندہ ڈولاندہ شولاندہ بڑا اوکھا ہو کے گیوں موستے گھار تھائیں یہ چرکا جن بندہ کا لیا سما بیمار خیر ہوئے جدو اٹھ گیا تے پھر کی ہویا میرا